اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. پنجواں سپارہ نمبر کو فما لکم کیا ہو گیا تو فی المنافقین منافقان دے بارے فی عقینی تسی دو گروہ ہو گئے واللہ حالانکہ اللہ تعالیٰ ارقصہم اندہ کر دیتا انہوں نے یعنی منافقان بیما خاصبو انہوں نے کرتوتاں دی وجہ اتریدون جڑے انہاں کیتے انہاں کرتوتاں دی وجہ نال اتریدون کیا تسی یہ چاہتے ہو ان تحتدو کہ انہوں ہدایت دیو اضل اللہ جنہوں اللہ نے گمراہ کر دیتا ہے ومن یضلل اللہ اور جنہوں اللہ گمراہ کر دے فلن تجد لہ سبیلا وہ ہرگز کوئی راستہ نہیں پائے یعنی اللہ نے گمراہ کر دیتا اللہ انہوں ہدایت نہیں دینا چاہتا اللہ انہوں سیدھے راستے نہیں جانا چاہتا پھر تسی کساں لیا سکتے ہو. تے اللہ تعالیٰ دی ذات مسلمانوں نوں آدھے کہ منافقین دے بارے تسی اس بحث وچ مبتلا وہ مسلمان ہیں یا نہیں حالانکہ انہاں دے کفر دا یہ حال ہے کہ وہ تانوں جڑا دولت ایمان تو محروم کرنے واسطے بنا سوچدے رہندے اپنے نال ملا کے تے کس طرح تانوں جڑا ایمان دی دولت محروم کیتا جائے بلکہ وہ دوست رکھ دیں یا وہ چاہتے لو تکفرون اگر تسی کفر کرنے لگو کما کفروا جس طرح انہوں نے کفر کیتا ہے فتکونون سواء تو تسی سارے یکساں یعنی برابر ہو جائے. یہ بحث کر دے پہ وہ تو تھوڑے بارے چیز چاہتے ہیں کہ کاش کہ تانوں ایمان تو محروم کر کے اپنے حال دا کافر بنا لین. پھر اللہ فرمانے فلا تتخذوا تو پس تسی نہ بناؤ منہم انہاں وچوں اولیاء اپنے دوست یعنی انہاں وچ دوست نہ بناؤ. دوست مراد ہے دوست وہ نہیں تسی اپنے راز دسو یعنی اپنے گھر دے راز اپنے قریبی دل دے راز اپنے دین دے راز قسم راز ہے نا انہاں دسو اس طرح دا دوست نہ بناؤ. انہاں دی جانچ پڑتال کس طرح کرو حتی یخاجروا فی سبیل اللہ یا سو تک کہ وہ بھی تواڈے نال اللہ دی راہ وچ ہجرت کرن فإن تولوا فخذوہم. اللہ فرماتے ہیں کہ اگر وہ ہجرت منہ موڑن یعنی ہجرت کرنے کو انکار کر دیں پھر انہوں نے پکڑ لو تسی فقتلوہم اور قتل کرو حیث وجدتموہم جتھے انہوں نے پاؤ. کیونکہ جڑے منافق ہیں یہ مسلمان بن کے ہر وقت مسلمانوں چ گھس کے مسلمانوں کو نقصان پہنچاتے رہتے تکلیفاں پہنچاتے رہتے انہاں جاسوسی کر کے دشمنوں کو گلاں دستے رہتے تے بظاہر انہاں کلمہ پڑھیا جاتے نسی مسلمان. پھر اللہ فرماتے ہیں اگر تے تواڈے نال ہجرت کر کے ثابت کر دیں واقعی مسلمان آ جاندے تواڈے نال مخلص ہیں پھر تو ٹھیک ہے اگر نہیں جتھے بھی پاؤ نا تسی انہاں کو قتل کرو تانوں کمزور ہی کرنا چاہتے. ولا تتخذوا اور نہ بناؤ انہاں منہم انہاں وچوں ولیاً اپنا کسی نوں دوست ولا نصیرا اور نہ ہی مددگار یعنی نہ انہاں کول مدد مانگو نہ انہاں اپنے راستے دسو الا الذین یصلون اور مگر انہاں نوں قتل نہ کرو جڑے تعلق رکھدے ہیں الا قوم اس قوم نال بینکم و بینہم میثاق جس قوم دا تواڈے اور اس قوم دے درمیان معاہدہ ہو چکا ہے. یعنی اللہ فرماتے ہیں کہ ویسے تو ہم قتل کر دو جتھے پاندے ہو لیکن اگر مطلب وہ ایسی قوم نال جڑا وہ تعلق رکھدے ہیں ایسی قوم وچوں جنہاں نال تواڈا معاہدہ ہویا ہے تو پھر نہ انہاں نوں قتل کرو. او جاءکم یا آ گئے تواڈے کول حسرت اس حال وچ صدورہم وہ تنگ ہو چکے انہاں دے سینے ان یقاتلوکم جنگ کرن قوم اپنی قوم نال یعنی وہ جنگ تو تنگ ہے کہ تواڈے کول اس حال وچ آئے کہ اسی لڑنا نہیں چاہتے تسی سانوں جڑا تواڈے نال لڑنا ہے تانوں پھر اللہ فرماتے ہیں انہاں دے تسی ہاتھ نہ جو ولو یشاء اللہ اگر اللہ چاہندا لسلطہم مسلط کر دیندا انہاں نوں علیکم تواڈے تے فإنی تعذلوکم اور اگر وہ کنارہ کر لین تواڈے تو فلم یقاتلوکم تو تسی نہ جنگ کرو انہاں نال والقوا سلام اگر وہ بھیجن تواڈی طرف صلح دا پیغام فما جعل پھر اللہ تعالیٰ نے نہیں بنایا جعل اللہ تعالیٰ نے لاکم تواڈے واسطے لہم سبیلا کوئی بھی راستہ انہاں تے زیادتی کرنے دا یعنی وہ اگر جنگ بندی کرنا چاہتے ہیں جنگ ختم کرنا چاہتے ہیں اور امن وچ رہنا چاہتے ہیں پھر اللہ تعالیٰ دی ذات نے بھی بولتا ہے کہ تسی انہاں نال جنگ نہ کرو. یعنی اتوں یہ پتہ لگتا ہے کہ جڑے بھی لوگ تواڈے دشمن ہیں نا جڑے دشمناں نال جا ملے انہاں نوں نہ جان دیو کیونکہ جڑے ہوندے نا تواڈے وچوں جاندے نے پھر جا کے دشمناں نوں تواڈیاں خبراں دیندے وہ جتھے تانوں راہ وچ ملن انہاں نوں تے اوتھے قتل کر دو. آیت تو صاف واضح ہوندا ہے کہ قتل کرنے دا حکم صرف اس وقت ہے جس وقت وہ تواڈے خلاف لڑدے ہیں پہ اور جس وقت وہ جنگ تو باز آ جاندے تو پھر تسی اپنے ہاتھاں نوں قتل تو روک دیو. ستجدون تسی پاؤ گے آخرین چند لوگ یریدون جڑے چاہندے ہیں ان یامنوکم کہ امن وچ رہن و یامنو قومکم اور وہ بھی تواڈے تو امن وچ رہن اور اپنی قوم تو بھی امن وچ رہن. لما جس وقت ردو للفتنہ دی پھیرے جاندے فتنے دی طرف اور کسو فیہا منہ دے بعد گر جاندے
یعنی اللہ فرماتے ہیں کہ منافقین دے بارے کہ جڑے آخدے نے اسی تواڈے امن وچ رہنا چاہتے ہیں اپنی قوم تو بھی، لیکن جس ویلے انہاں نوں بلایا جاتا ہے قوم دی طرفوں اگر جنگ ہوندی ہے تو انہاں نوں مسلماناں دے خلاف مدد واسطے تیار ہو جاتے فَإِلَّمْ يَعْتَزِلُوكُمْ اگر نہ کنارہ کرن دے تو ایلقوا اور نہ بھیجن تواڈی طرف علیکم السلام صلح دا پیغام وَيَكُفُّوا نہ روکن ایدیہم اپنے ہاتھ فَخُذُوہم پکڑ لو انہاں نوں فَاقْتُلُوہم اور قتل کرو انہاں نوں حیث ثقفتموہم جتھے چاہو انہاں نوں جتھے پاؤ انہاں نوں اتھے قتل کرو۔ یعنی اللہ تعالیٰ فرماندے ہیں کہ منافق انج کر دینا تے اسی لڑنا نہیں چاہتے، اس وقت مسلمانوں دے خلاف لڑنا پوے تو پھر فوراً یعنی بظاہر مسلمانوں نال لیکن جس ویلے مسلمان آخدے جہاد واسطے پھر آدھے اسی نہیں جہاد کرنا چاہتے، کافر بلاندے نے تو فوراً تیار ہو جاتے۔ پھر اللہ فرماندے اگر تے رکے رہندے تو ٹھیک ہے، اگر نہیں کنارہ کر دے تواڈے تو اللہ دا پیغام بھی نہیں بھیج دے اور اپنے ہاتھاں نوں بھی نہیں روک دے پھر تسی بھی انہاں نوں جتھے پاؤ نا قتل کرو۔ اولئکم اے لوگاں اللہ نے بنایا جنہاں نوں لاکم تواڈا علیہم جنہاں اوپر سلطان مبینہ کھلا اختیار، انہاں لوکاں نے تانوں کھلا اختیار دیتے ہیں جڑے بار بار وعدے نوں توڑ دے کد بھی موقع ملدا ہے اور مسلماناں نوں نقصان پہنچانے تو باز نہیں آندے، تسی بھی انہاں دا لحاظ نہ کرو، جتھے بھی تواڈے قابو آون تے انہاں نوں موت دے گھاٹ اتار دو۔ اللہ تعالیٰ تعالیٰ صحیح سمجھ عطا فرمائے وما علینا الا البلاغ۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام